الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ألم تر إلى ربك قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز سے پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله سپڑی صلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثناء تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات شفیع المذنبین انیس الغریبین جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا ایک چھوٹا جا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا رب العزت نے ارشاد فرمایا الم تر الی ربک کیا تساں اپنے رب دی طرف نہیں دیکھیا اس چھوٹے جو جملے دے اندر اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام دی بے شمار عظمتاں بیان فرما دیتا کسی مقام تے ارشاد فرمائے جا رہے الم تر کیف فعل ربک باصحاب الفیل حبیب کیا تسا نہیں دیکھیا کہ تہاڈے اللہ نے تہاڈے رب نے ہاتھی والے نال کیڑا سلوک کیتا ابرہا دے نال جڑا سلوک کیتا گیا ہوں نبی کریم علیہ السلام دی ولادت تو پہلے دا واقع مگر قرآن مجید دے اندر ارشاد فرمایا جا رہے الم تر کیف فعل ربک باصحاب الفیل کیا محبوب تسا نہیں دیکھیا کہ تہاڈے رب نے ہاتھی والے نال کیڑا سلوک کیتا اسی طرح اس مقام تے بھی فرمایا جا رہے الم تر الی ربک کیا تسا اپنے رب دی طرف نہیں دیکھیا اس سوال ہی دس رہے کہ جواب ہے کہ دیکھے آئے تھوڑا اچھا بولو سبحان اللہ وقت زیادہ ہو گیا ٹائم تھوڑا ہے میں زیادہ باتیں کرنی ہے الم تر الی ربک کیا تسا اپنے رب دی طرف نہیں دیکھیا میں آج اس نگاہ اس نظر دی بات کرنی ہے جڑی رب نو ویکھ رہی ہے ارشاد فرما جا رہے الم تر الی ربک کیا تسا اپنے رب دی طرف نہیں دیکھیا
جملہ استفہامی ہے، سوالیہ جملہ ہے، مگر جواب بھی آپ ہی دے رہے ہیں۔ یہ انہوں پوچھا جاندہ ہے جنہیں کچھ دیکھیا ہوئے۔ اللہ کریم نے فرمایا الم تری الی ربک، کیا تو اپنے رب دی طرف نہیں دیکھیا؟ تو حضور جواب دے رہے ہیں رأیت ربی فی احسن صورہ، فرمایا میں اپنے رب نو بڑی سونی صورت دیکھیا ہے۔ توفیق والا بولے سبحان اللہ۔ میں اپنے رب نو بڑی سونی صورت دیکھیا ہے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم دا سارا جسم اقدس نور ہے، مگر عام انسان دی اکھ وچ بھی رب نے نور رکھے۔ کسی بزرگ دی نظر کمزور ہو جائے تو ڈاکٹر کہندے نے دی اکھ دا نور ختم ہو گیا ہے۔ اسی مٹی دے بنے ہاں تے ساڈی اکھ نور ہے، تے جڑا سارا نور دا بنے او دی اکھ دے کیا کہنے ہیں؟ اونچا تے بولیے گا۔ اسی مٹی دے بنے تے اکھ نور ہے، تے جڑا سارا نور بنے آئے او دی اکھ دے کیا کہنے ہیں؟ او دی اکھ دی نورانیت دا کیا کہنا؟ اسی مٹی دے بنے آتے ساڑی اکھے چھ اتنا نور ہے کہ اسی زمین تے کھلو کے آسمان وال نگاہ اٹھائیے تے زمین تو لے کے پہلے آسمان تک 500 سال دا سفر ہے۔ اسی زمین تے کھلو کے آسمان وال دیکھئے تے آسمان تک ساڑا نور اکھ دا جاندے تے عام انسان دی اکھ دا نور زمین تے کھلو کے آسمان تک دیکھ لیندے تے جڑا ہے ہی رب دا نور، اس مصطفیٰ دی اکھ دا نور کتھے تک کم کردہ ہوگے گا۔ اسی زمین تے کھلو کے فضا وچ نگاہ دوڑائیے تے 1 میل 2 میل 3 4 5 میل تک دیکھ سکنے۔ پرواہ مدینے دے تاجدار اسی تے 2 3 میل تک دیکھ سکنے تو جدوں ویکھے رب نو ویکھنا ہے۔ الم تری الی ربک، اس اکھ دا کی کمال ہے جڑی رب نو ویکھ رہی ہے۔ تو آلہ حضرت نے تائیوں تے فرمایا کہ کملی والے تیرے کلو ہور غائب کی چھپ سکتے، تیرے کلو تے رب بھی نہیں چھپیا۔ جس نگاہ تے جس نظر تو خدا نہ چھپے، اس اکھ تو کائنات دا کیڑا غائب ہے جڑا چھپ سکتا ہے۔ اللہ کریم نے اپنے محبوب کریم علیہ السلام دے ہر جسم دے ایک ایک عضو نو بے شمار عظمت عطا فرمائیاں۔ آج کل میرا ذاتی طور تے جی پیا کردہ میں تو ہنو حضور دا ملاتے سونا ہے۔ ایک میرا جی کردہ سی کہ حضور دی سیرت طیبات میں ہن ایک ایک سال دا ذکر ایک ایک جمعہ کرا، مگر ہون میرا جی یہ پیا کردہ کہ اے ادھار کر لینے ہیں۔ میرا دل کردہ میں تو ہنو ہر جمعہ حضور دی ایک ایک جسم دے عضو مبارک دی علیحدہ علیحدہ شان سناوا۔ انج تو سا حسن مصطفیٰ بڑا سنے ہیں، مگر میرا جی کردہ ایک جمعہ میں تو ہنو حضور دی اکھ دی شان سناوا، ایک جمعہ میں تو ہنو حضور دی ظلف دی شان سناوا، ایک جمعہ میں تو ہنو حضور دے کنہ مبارکہ دی شان سناوا۔ کدے حضور دے لباں دا ذکر کریے، کدے حضور دی زبان دا، کدے دے ہاتھ دا، کدے دے سینے دا، کدے دے قدم دا ذکر کریے، کدے دے والا۔ اسی ایک ایک جمعہ حضور دے اس طرح جسم مبارک دے ایک ایک عضو دی شان بیان کریے تاکہ نوجوانہ ساڑھے بزرگاں دے دلوں چو حضور دی محبت مزید زیادہ بڑھے کہ اسی کس محبوب دے غلامہ، اسی کس نبی دے امتیاں۔ آج میرا دل کردہ میں حضور دی اکھ دا ذکر چھیڑا، جنہوں توفیق اچھا بولے سبحان اللہ۔ آج اختصار نال میں حضور دیاں اکھیاں مبارکہ دا ذکر کرنا ہے۔ اکھ اللہ کریم نے عام انسان دی اکھے چ بھی نور رکھے ہے۔ میری تے تہاڈی اکھ ایک بار خراب ہو جائے ڈاکٹر بنا دے دے۔ مازاغ دے نینا والے دیاں اکھیں چ اللہ نے ایک کمال رکھے کہ اعلیٰ حضرت فرماتے نے جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا۔ اس نگاہ عنایت پہ لاکھوں سلام۔ میں اس اکھ دا ذکر کرنا جڑی جس طرف اٹھ دیئے دم میں دم آ گیا۔ اچھا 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 اللہ نے قرآن مجید سے جدو حضور دیاں اکھیاں دا ذکر فرمایا نا، شب معراج دا ذکر ہو رہا، خالق کائنات نے فرمایا جدو میرے محبوب نے میرے والے ویکھیا نا، جدو نگاہ مصطفیٰ خداوند قدوس دے
اللہ رب العزت دے حسن تے جمال تے نگاہ پئی ایک حضرت موسیٰ بھی ویکھ رہے نے پر ایک محمد مصطفیٰ دی ذات بھی ویکھ رہی ہے جدو حضور نے ویکھیا اللہ دے قرآن نے اور رنگ تے نقشہ پیش فرمایا پڑھا قرآن جا سبحان اللہ اللہ کریم نے اپنے یار دیا نگاہاں دا ذکر فرمایا پروردگار نے رجا فرمایا ما ذاق البصر وما طغى ما ذاق البصر وما طغى اللہ نے فرمایا میرے یار نے میرے والے انج ویکھے آؤ فرمایا انج میرے یار نے میرے والے ویکھے آؤ اک جھپکی نہیں ٹک ٹکی لا کے میرا محبوب میرے بل پہ آوے خدا ہے اللہ دے قرآن دا رنگ دوسرے پاسے میں بیان فرمایا علم تر الی فرمایا کیا کملی والا تسائیں اپنے رب والے نہیں ویکھے عرض کی دیا اللہ ویکھے اللہ دے قرآن نے فرمایا انج ویکھے کہ جبکی نہیں میرا یار ٹک ٹکی لا کے میرے والے ویکھدا رہا ٹک ٹکی لا کے ویکھدے رہے انج ویکھے کہ عاشق اندر دو نین کٹورے نے روند نہ مارو میں ویسے لیٹ آیا جمعہ دا وقت ہے میرا جی کردہ کہ تھوڑے وقت زیادہ حضور دیاں اکھیاں دیا گلہ ہو جا رہا اجھے میں جگان والے پڑھنے پہ آتے اور وقت ضائع ہوئے گا انج نہ کرو اچھا بولو سبحان اللہ میں دعا کروں گا یا اللہ جڑا حضور دی نظر تے اکھ دا ذکر سن کے اچھا سبحان اللہ بولے او دی اکھ نو محمد دے چہرے دی زیارت کروا دے اور اچھا بولو سبحان اللہ تے عاشق بول کے کہندا دو نین کٹورے نے اے دو نین کٹورے نے سرما تغادائے مذاق دے ٹورے نے اے سرما مذاق دے ڈورے نے اللہ نے فرمایا ماذا قلب سرو میں تغال پروردگار نے ارشاد فرمایا میرے یار نے میرے والے انج ویکھے میرے یار نے آنکھ جھپکی نہیں کملی والے ٹک ٹکی لا کے رب وال پہ ویکھ دین نوجوانوں سیال کھوڑ دے رہنے والے قرب و جوان تو آنے والے ایتھے اکھ نبی دی دا ذکر ہو رہا ایتھے تیرے میرے نبی دی اکھ دا ذکر ہے اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی اکھ دا ذکر اللہ دے قرآن نے فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ فرمایا اسا ابراہیم نو زمین تے آسمان دے ملک دکھا دیتے ابراہیم پتھر تے کھڑے تے پرتے تے کلو کہ آپ نے اس طرح کر کے نگاہ اٹھائی تے اللہ فرماندہ زمین تے آسمان دے سارے ملک ابراہیم دی اکھ نے ویکھ لے ہن ابراہیم دی اکھ کہ زمین دے فرشتے کھلو کہ آسمان تے زمین دے سارے ملک پہ ویکھ دی یہ تے نبی دا مقام ہے نا اللہ دے قرآن نے نبی دے غلام دی اکھ دا ذکر بھی فرمایا اچھا بولو پہلے سن لو نا دوسرے دی اکھ کیسی ہے پھر وانڈ کریں گے حضور دی اکھ کیسی ہے قرآن تو سنو دوسرے دی اکھ کی کمال کر رہی ہے ابراہیم علیہ السلام دی اکھ زمین تے کھلو کے آسمان تے زمین دے سارے ملک دیکھ رہے سلیمان علیہ السلام اپنے دربارے چے بیٹھ کے فرما رہے میں نے ملکہ بلقیس دا تخت درکارے ملکہ بلقیس آ رہی ہے او دے آمد تو پہلے او دا تخت اتھے ہوئے انہوں پتہ لگے میں کتنی عظمت والا کچھ آتے بولو عظمت اپنی دکھانی فرما رہے نے کون ہے جڑا او دا تخت لے کے آوے یہ بڑی لمبی بات انشاءاللہ میں تو انہوں سلیمان علیہ السلام دا قصہ تفصیل نہ سنانا کس ویلے او دے چھ مزید دیاں میں انشاءاللہ تفصیلات ترد کرانگا
فرمایا کون جڑا تخت لے کے آوے؟ جن اٹھیا تے کہنے لگا اے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام میں لے کے آنا۔ فرمایا کدو تک؟ تہاڈی اس نشست نو برخاست ہون تک، میں جدو تک تساں تخت تو اٹھنا ہے اپنی مجلس نو برخاست کرنا تخت آ جائے گا۔ اللہ دے نبی دی آنکھ دا کمال ویکھ، فرمایا مینوں پتہ ہے تو پہلے بھی لیون والا ہے وے، فرمایا مینوں اس تو پہلے چاہیے۔ اللہ دے قرآن نے فرمایا او کھڑا ہویا، او کھڑا ہویا کون؟ فرمایا وقال الذی عنده علم من الکتاب، او جے دے کل کتاب دے وچوں علم سی، کتاب دا علم نہیں، کتاب دے وچوں، وقال الذی عنده علم من الکتاب، جے دے کل کتاب دے وچوں علم سی، تے جے دے کل کتاب دے وچوں علم سی او دی آشان ہے، تے جے دے اتے کتاب نازل ہوئی بھائی او تخت بیٹھ کے پہ پوچھدا ہے کہ تہاڈے چ ہے جڑا تخت لے کے آوے؟ اے ہن اپنے ملک وچ بیٹھے نے، او یمن تو ٹر پئی، او دا تخت لے کے آنا ہے جنوں ہزاراں لوگ نہیں اٹھا سکدے۔ اللہ دے قرآن نے فرمایا وقال الذی وقال الذی عنده علم من الکتاب انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک، او اٹھیا جی دے کل کتاب دے وچوں علم ہے، کہہ لگا نبی اللہ آنکھ بند کر کے کھولو تخت آ جا، جڑا جاگدا بس وہ بولے۔ میں پہلے کیتا وقت تھوڑا گلاں زیادہ نے، اکھیاں دا ذکر ہی کری جاواں تے ہن او بیٹھا نبی دے دربار وچ تے کہہ کے رہیا سونے ذرا اکھ بند کر کے کھولو نا۔ بھئی انہیں اے بھی کیوں کیا؟ اصل انہوں پتہ سی سونے جدو تسا اے اکھ بند کیتی نا تے میں تو غلام ہی ہوں، تسا اکھ بند کرنی ہے، اے ظاہر دی دنیا سو جانی ہے، اندر دی دنیا تے اگے جاگ دیئے، اے اس طرح کر کے سونے تو اکھ بند کر کے اس طرح کر دینا ٹیل تیرا لگ جانا تے نا میرا لگ جانا۔ اس غلام نو پتہ سی سونے اکھ بند کدر کدر کھولو تو صحیح نا۔ سلیمان دی اکھ دا کمال ہے تے آپ دے غلام دی اکھ دا کمال ہے، بیٹھا سلیمان دی دربار چیتے او ملکہ بلقیس دے دربار چلی گئے۔ سلیمان نے اکھ بند کر کے کھولی تے تخت سامنے، وہ ایتھے بھی ویکھ رہا تو اتھے بھی ویکھ رہا ہے کون جڑا وقال الذی عنده علم من الکتاب، او جدے کل کتاب وچ تھوڑا جہا علم ہے تے جدے کل حضرت موسیٰ دی حضرت سلیمان دی کتاب دا علم ہے، او دا آ حال ہے تے جنہ کل محمد دی کتاب دا علم ہے انہاں دی اکھ پھر کتھے تک کام کر دی ہوئے گی۔ اور اے نہیں اللہ دے قرآن نے بھئی یہ تے نبی دے دربار وچ بیٹھا ہے، اللہ دے قرآن نے ایک ہور اکھ دا بھی ذکر کیتا، پڑھا قرآن۔ اللہ دے قرآن نے فرمایا اللہ دے نبی سلیمان دا لشکر جا رہا، ایک نکی جی کیڑی بولی، کیڑی بول کے کہنے لگی قالت نملۃ یا ایھا النمل ادخلوا یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ۔ اللہ دے قرآن نے فرمایا کیڑی بول کے کہنے لگی اے کیڑیوں اپنیاں بلاں دے اندر چلیاں جاؤ، اپنے گھراں دے سوراخاں دے اندر چلے جاؤ، او سلیمان دا لشکر آ رہا، کدرے بے خبری دے اندر پیراں تھلے نہ کچل دے بے، لشکر سلیمان دا 3 میل تے آ رہا، تے کیڑی بھی ویکھ دی ہے۔ رب دے نبی سلیمان دا لشکر 3 میل تے کیڑی ویکھ کے کہہ رہی ہے یا ایھا النمل ادخلوا، اے کیڑیو اپنیاں بلاں چ چلے جاؤ، کدھر سلیمان دا لشکر نہ روند دے۔ کیڑی بول کے کہہ رہی
ادھروں اللہ دے نبی سلیمان بھی آ گئے انہیاں ہزاراں تے لکھاں کیڑیاں نے بچوں انہوں ہی پھڑ لیا پھڑ کے تلی تے رکھ کے کہنے لگے تو پہ بول دی کیڑی دی آنکھ ویکھ 3 میل تو دیکھ رہی ہے تو سلیمان تیری آنکھ تو بھی صدقے جاواں انہوں ہی پکڑیا تے فرمایا تو بھی بول دی سائنس اتنی ترقی کر گیا آج تک کیڑی دی آواز ریکارڈ نہیں کر سکے تو 3 میل تو پہ ویکھدا بھی ہے تے سندا بھی ہے تلی تیرا کے فرما رہے تو ہی بولنی ہے اگر اس بات میں غور پھیلاواں کہ او ہی کیڑی کیوں تلی تے بٹھان دا کمال کی پھر اور وقت لگ جائے گا بس کیڑی ویکھ رہے تے 3 میل تو کیڑی 3 میل تو ویکھ رہے ہن میں اودی گل سناواں جڑا 3 میل تو کیڑی نو ویکھ لیندا اور اچھا بولیا تے کیڑی 3 میل تو دیکھ رہی ہے نا اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے جو درد کی تھی نا رب آرینی جلوہ وکھا اللہ فرما لن ترانی تو نہیں ویکھ سکدا یہ نہیں فرما کوئی نہیں ویکھ سکدا فرما تو نہیں ویکھ سکدا جدو حضرت موسیٰ نے فرمایا نا تو نہیں ویکھ سکدا تے عرض کیتی پھر کون ویکھ سکدا فرمایا کوئی آوے گا ویکھن والا انج ویکھے گا ما زاغ البصر وما طغى انہیں تے انج ٹکی ٹکی لا کے ویکھنا پھر آنکھیں جھپکنی نہیں کوئی آوے گا ویکھن والا تو نہیں ویکھ سکدا عرض کیتی اللہ چل بہتا نہیں تھوڑے سے فرمایا چل اسی پہاڑ تے اپنا جلوہ اپنے جلوے دی تجلی تے جے تو پہاڑ برداشت کر جائے پھر تو ہانو بھی دکھا دے وانگے سلیمان علیہ حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ چل ٹھیک ہے میں کراں کہ اللہ فرما پہاڑ والوے موسیٰ پہاڑ والوے بس آئی رولا سی یقین کرو اللہ نے فرمایا نا پہاڑ والوے جے منو ویکھنے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے ایک لڑکا ینگ نوجوان ایک حسن لڑکی دا ویکھ کے دیوانہ ہو گیا وہ پیچھے پیچھے جا رہا تو انہوں کہنے لگا میں تیرا دیوانہ انہیں کہا میرا کی دیوانہ ہے میرے پیچھے میری بہن آ رہی ہو میرے نال بھی سنی انہیں انج مڑ کے ویکھے انہیں تھپڑ ماریا انہیں کہا جو میرا دیوانہ ہوندہ پھر مڑ کے نہ ویکھدا یہ دیوانہ میرا ہوندہ پھر مڑ کے نہ ویکھدا سونے پاویں ملن ہزاراں اسا نہیں یار وٹانا اللہ فرمایا موسیٰ پہاڑ وال ویکھ موسیٰ پہاڑ وال ویکھے فرمایا جے کدے میرے والی ویکھدا رہندا تو پہاڑ والے ویکھ لے اسی ہن پہاڑ نہیں تجلی وکھاواں گے تینوں نہیں وکھاواں گے ہن تجلی پہاڑ ہی ویکھے گا کلیم نے جو پہاڑ والے ویکھیا نا لمبیاں گلاں نے میں اختصار عرض کر رہا حضرت موسیٰ پہاڑ والے ویکھیا پڑھا قرآن اللہ نے رجا فرمایا فلما تجلی ربہ للجبل اللہ نے فرمایا سمی تجلی پھر پہاڑ تے رکھ دیتی فرمایا موسیٰ پہاڑ وال ویکھ اللہ دے نبی نے پہاڑ وال ویکھیا فرمایا فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صعقا اللہ فرمایا موسیٰ نے پہاڑ وال ویکھیا اللہ نے پہاڑ تے تجلی رکھ دیتی اللہ دے نبی نے جدو ویکھیا میں اے نہیں کہندا نبی بے ہوش ہو گئے کیونکہ جے نبی بے ہوش ہو جے امت دا کی بنے نبی بے ہوش نہیں ہوندے نبی بے ہوش نبی ہوش چ رہندے بس اللہ دے نبی پہاڑ وال تجلی ویکھی نا تے واہ رفتگی آ گئی بھئی ایڈا سونا ویکھ کے قابو رہندا تے جلوہ رب دا ہوئے کلیم ربانی ویکھیا تے جلوہ کنا علماء فرما دے نے کہ سوئی دے نکے دا کروڑواں حصہ کتنا سوئی دا نکا ہوندا نظر نہیں آندا او دے بھی کروڑ حصے کر لئیے تے وچوں ایک انہاں کروڑ حصے چوں ایک اللہ کریم نے اپنی تجلی پہاڑ تے رکھی حضرت موسیٰ ویکھیا وارفتگی آگئی بندے مر گئے کلیم ربانی دعا کی تھی پھر زندہ ہو گئے ہن موسیٰ جدو تجلی ویکھ کے واپس ٹرے نا حال کی ہو گیا چہرے تے اتنا نور آ گیا جڑا ویکھ دے نبی نہ ہو جاندا ہے جڑا حضرت موسیٰ نے ویکھ دے نبی نہ ہو رہا
یہ حضرت موسیٰ دی اکھ دا ہن کمال ویکھ علماء فرماندے نے جڑے ویلے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام اللہ دی تجلی دا کروڑواں حصہ سوئی دے نکے دا کروڑواں حصہ تجلی ویکھ کے آئے اللہ دے نبی دی اکھ جنا کمال ہے کالے رنگ دا پہاڑ ہوے کالی رات ہوے کالی رنگ دی کیڑی ہوے فرماندے نے کالے رنگ دی کیڑی نو کالے رنگ دے پہاڑ تے کالی رات دے اندر 3 میل تو ویکھ لیندے کالی کیڑی کالے پہاڑ تے کالی رات وچ 3 میل تو موسیٰ ویکھ لے اے او دا حال ہے جڑا سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھے تے جڑا رحمت دی چولی چ بیٹھ کے رج رج ویکھ کے آوے تے تجلی نہیں ذات ویکھ کے آوے تے ربا کے ما زاغ البصر و ما طغى انج ویکھے اکھ جھپکی نہیں پھر دی اکھ دے کیا کہنے اللہ دے قرآن نے حضرت عیسیٰ دی اکھ دا بھی ذکر فرمایا تھکتے نہیں گئے بھائی حضرت عیسیٰ دی اکھ دا کمال ویکھ حضرت عیسیٰ علیہ السلام کو عیسائیاں دے چھوٹے چھوٹے بچے آگے تے عیسیٰ علیہ السلام انہوں نے کی فرما رہے ہیں اللہ دا قرآن نے نہ ہوئے میں ذمہ دار ہوں بھائی میں ساری گلاں دا میں ذمہ دار ہوں اپنا عقیدہ پختہ کر کے لے جا کے جاؤ کہ اللہ دے نبیوں نے مقامات کیسے عطا فرمائے نے نبی تے عام بندے چ فرق بے شمار ہے اس شمارے چ نہیں آ سکدا آ جڑے اڈیاں چوکے کہندے نبی ساڈے ورگے سی کو جھلیا تو کدے نبی دے مقام نو سمجھ کے تے ویکھ نبی تے تیرے چ فرق اے کہ تو عام انسان ہے او نبی ہے او رب دا نبی ہے لہذا انبیاء دیاں عظمتاں نو اپنی ذات قیاس نہ کریا کرو کہ میں نہیں کر سکدا تے نبی کیویں کر سکدا تو میں نبی نبی ہے فرق تے بیخنا اللہ دے نبی عیسیٰ علیہ السلام نے فرمایا نبیکم بما تأکلون وما تدخرون فی بیوتکم اللہ دے نبی عیسیٰ فرما رہے ہیں میں دسنا ہوا جو کھا کے آئے ہو جو گھراں چ رکھ کے آئے ہو جو کھا دو بھی پیٹ دے اندر غائب ہے جو گھراں دے اندر ہے وہ بھی غائب ہے تے عیسیٰ فرما رہے ہیں میں دسنا جو کھا کے آئے ہو جو اپنے گھراں چ رکھ کے آئے ہو نوجوانوں عیسیٰ دس رہے جو کھاتا ہے جو گھراں چ رکھے آئے سلیمان کیڑی دیاں آوازاں بھی سن رہے کیڑی نو پہچان رہے آسی بن برخیا سلیمان دا غلام ہو کے ملکہ بلقیس دا تخت پہ آبے خدا ہے حضرت موسیٰ کلیم علیہ السلام 3 میل تو کالی رات چ کالی کیڑی پہ ویکھ دینے حضرت عیسیٰ دی اکھیں نہ کمال کرے حضرت ابراہیم زمین تے کھلو کے آسمان تے زمین تے مشاہدہ پہ کر دینے جے مقتدیاں دی اکھیں نہ کم کر دیئے جڑا مسلح تے کھلو تے او دی اکھ کتھے تک کم کر دی ہوئے مقتدیاں دی اکھ تے نہ کم کرے اے دے تے قرآن دے حوالے نہ سارا دے ایمان ہے پھر آقا دی اکھ دا کمال کیوں نہ کو منے گرامی قدر حضرت سلیمان علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام آسی بن برخیا اور بھی بے شمار رکھے ہیں مگر وقت تھوڑا ہے اس سارے دی اکھ دور تک کم کر دیئے تے جدو آئی نہ حضور دی اکھ دیواری دیکھو بھائی ملک الموت سارے اندی روحاں نو قبض کر دے ایک ملک الموت ہے تے کائنات اندر 4 انسان ہیں ایک فرشتہ جان کڈن والا مگر انہوں خبر ہے کہ کنے کدوں کتھے مرنا ہے انہوں خبر ہے پوچھا گیا تو انہوں کیویں خبر ہو جاندی کہندے میں کائنات انج ویکھنا جی میں تلی ویکھی فرشتے دا مقام وہ زمین اس طرح کر کے کائنات نو ویکھ لے کنے کتھے مرنا ہے اتھے پہنچ جاندا ہے ایک فرشتہ ہے ایک وقت جتنے مرد نے سارے کل موجود ہے کہ جو حضور دے غلام ایک جگہ تے موجود ہو کہ ہر جگہ حاضر ناظر ہو سکتے ہیں شیطان ایک
اتنے اربع انسان ہے تے ہر ایک نو بہکائی پھردا ہے شیطان دی اکھ بھی مندے نے فرشتیاں دی اکھ بھی مندے نے نبیاں دی بھی مندے نے انہاں دے غلاماں دی بھی مندے نے کسر لگ دی ہے تے محمد دی اکھ دے ذکر دے مالا وجہ کی کیوں نہ مصطفیٰ دی اکھ دا کمال مننے تے کیوں نہ حضور نو حاضر تے ناظر مننے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی اکھیاں مبارک اتنیاں سونیاں سن اے سرکار دی اکھ مبارک اکھ دا جیڑا کالا رنگ سی وہ بہت کالا سی تے جیڑا سفید سی حصہ سی وہ ہے تے سفید سی مگر وچ سرخ ڈورے سن سرخ ڈورے اما حلیمہ رضی اللہ تعالی عنہ فرما دی جدو میں حضور نو لے کے گئی نا اس قیافہ شناس دے کول تو کہنے لگے دیاں اکھیاں لال کیوں نے کہ اما حلیمہ فرما دی ایمیں رہن دیا نے حضور دے چاچا حضرت ابو طالب ارشاد فرما دے جدو میں نبی کریم علیہ السلام نو لے کے ملک شام دے سفر تے گیا تے راہ وچ جتنے یہودی ملے راہ وچ جتنے قیافہ شناس ملے جتنے راہ ملے سب یہی پوچھ دے سن اے بچہ رات سوتا نہیں فرمانا سوتا ہے تے کہنے دی اکھیاں لال کیوں نے تے آپ نے فرمانا انجی رہن دیا حضرت مولا علی بن مرتضی شیر خدا فرما دے میں جدو یمن گیا تو یمن دے کہ یہودی میں نے پوچھا دے نبی دیا صفتہ کی نے آپ حضور دیا صفتہ بیان کر رہے جدو حضور دیا اکھیاں دا ذکر آیا نا وہ یہودی آپ ہی پوچھا دے انہاں دیا اکھیاں لال سرختے نہیں رہن دیا فرمایا ہاں اکھیاں چا سرخ ڈورے نے کہنے لگا اکھی بڑی سونی ہے بڑی سونی ہے تے داڑھی مبارک بھی بڑی سونی ہے آپ نے فرمایا جی وہ کہنے لگا پھر آپ نے محمد دا کلمہ پڑھا آپ کلمہ پڑھا کے فرمان لگی یہ حضور دا کلمہ بغیر ویکھنا پوچھ کے کیوں پہ پڑھنا ہے کہنے لگا ساڑھی آسمانی کتابہ چو یہودیاں چو محمد دیاں شانہ ہی آ لکھی کچھا بولے آجے وہ دی آنکھ دا ذکر سن کے لوگاں وہ ایمان نصیب ہو رہے صرف آنکھ دا ذکر سن کے تے جڑے ویخ دے ہونگے بھئی انہاں دا کی حال ہوندہ ہوئے گا جڑے مصطفیٰ دی اکھ پا کے ویخ دے ہونگے انہاں دیا عظمتاں مکی کی بیان کرنا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی آنکھ میرے آقا جڑا سرما استعمال فرمان دے سن اسمد سرمے دا نام سی اسمد 3 سلائیاں حضور دائیں آنکھیں بائیں آنکھیں روزانہ سرکار دو عالم دی سنت مبارک ہے آنکھیں سرما ڈالنا 3 سلائیاں حضور آنکھیں روزانہ ڈال دے سن اور نبی کریم علیہ السلام نے فرمایا اس میں دو سرما ڈالیا کرو ایدن الاکھ دی نگاہ تیز ہوں دیگے اکھاں دیگا جڑیاں پلکاں نے یہ لمبیاں ہوں دیگا یہ سرما نبی کریم علیہ السلام ڈال دے سن ہون اگلی گل کریے اکھاں بہت نورانی سن یعنی اکھاں وچ ایک عجیب چمک سی جڑی دیکھن والے نو عام محسوس ہوں دی سی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی اکھ مبارک دے اندر ایک عجیب جیا نور سی سرور کائنات صلی اللہ علیہ وسلم دی ہن اکھیاں دا کمال سنو رسول کریم علیہ السلام نے ایک دن صحابہ نے فرمایا انی ارا ما لا ترون ایک بہت بڑا میں جملہ دین لگا ان اپنے دل تے نقش کر کے لے جایا جائے میری ساری تقریر ایک پاس ہے کہ حضور دا ایک جملہ فرمایا انی ارا ما لا ترون جو میں ویکھنا تسی نہیں ویکھ دے اس بات ذرا ہن غور کرنا ہے اساں بھائی اکھ ویکھ خودی اکھ دا کمال ویکھ فرما انی علا ما لا ترون جو میں ویکھنا تسی نہیں ویکھ دے ہن نبی کریم ایک کنہ نو فرما رہے ہیں اور اچھا بولو فرما کے نہانو رہنے حضور کسے باشد نہیں میں تسی نہیں عام انسان نو نہیں صحابہ نو فرما رہے ہیں ہن صحابہ دی آنکھ کی مکم کر دیئے جنہوں نے سرکار فرما رہے ہیں قالیں دے والی دے صحابی حضرت زید صبح صبح میرے کریم دی بارگاہ جو حاضر ہوئے میرے آقا نے فرمایا زید 10 صبح کی میں کیتی
بات میں انتہائی توجہ نہ سنے آجے، میں عرض کیتا ہے کہ اے میری تقریر دا نچوڑ اے بات بھئی اہل سنت و جماعت دے عقیدے نو نوجوانوں نو مضبوط کرنے واسطے حدیث نہ ہوئے ذمہ دار میں ماں یاد رکھنا تو آڈا کرنا دے۔ ایک حدیث پاک نو ہی یاد کر کے لے جاؤ، ساری عمر انشاءاللہ العزیز ایسے اکھ دے نشے چلو گے۔ ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ، میں کدے ڈوب جاتے ہیں۔ میں دی اکھ دا کی کمال عرض کرا، قولیں دیوالی نے فرمایا زید صبح کی میں کی تیا، زید نے جکر کے نگاہ اٹھائی، آئے دے غلامہ دی اکھ دا کمال بیخ، استاد شاگرد کلوں پوچھ دے راتی کنا پڑے آئی، پیر مرید کلوں پوچھ دے کنی عبادت کی تھی، میرے آقا دی بارگاہ غلام آئے، حضور نے فرمایا صبح کی میں کی تھی، عرض کی تھی کملی والے آئے، نگاہ اٹھا کے کہنے لگے سونے آئے، دوزخ بھی پیا ویکھنا جنت بھی پیا ویکھنا، میں جنت بھی ویکھ رہے ہیں دوزخ بھی ویکھ رہے ہیں، عرض کی تھی کملی والے آئے کہ اجازت دے میں دس دیواں کیڑا جنتی ہے کیڑا دوزخی۔ صحابی دیا کھوے میں ویکھ رہے ہیں جنت دوزخ، اجازت دے میں سونے تے دس دیواں جنتی کیڑا تے دوزخی کیڑا ہے، نہ بھی بولو تے میرا گزارا ہو جانا، مگر جملہ بہت بڑا دے رہے ہیں۔ جدو صحابی نے نہ فرما حضور دی ادا ویکھو، میں مثال نہیں دے رہا، میں بات کر رہا، اپنے دونوں ہونٹ میرے نبی نے اپنے صحابی نے عرض کی تھی کملی والے دس دیواں جنتی کیڑا ہے، سونیا دوزخی کیڑا ہے، میرے آقا نے اپنے لبنوں تباہ کے فرمایا زید نانا رب دے بھید نہیں کھولی دے، اللہ دے بھید نہیں کھولی دے، او جڑے زمین دے فرش دے بیک جنت دوزخ ویکھ لیندے نے، انہاں نو میرے آقا فرما رہے جو میں ویکھنا تسی نہیں۔ جدا عقیدہ مضبوط ہو اچھا بولے سبحان اللہ۔ بھائی جڑے زمین دے فرش تے بیٹھ کے جنت ویکھ دے لے چلنا پیر باہو دے دربار ہوتے، اکھ دا ذکر پیر باہو بڑے سونے لفظ کیتا، میرا خیال ہے کہ انجدہ تخیل شاید کوئی اور پیش کر نہیں نہ سکے۔ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ انہاں کھیاں دا ذکر فرمایا کہ آپ رجال فرماتے نے چشم چرا ساؤنڈ والے نے پوچھ لو، مووی والے نے پوچھ لو، روز 3 تقریریں کر رہے ہیں، یہ لاہور تو آئے، ان پوچھ لے پرسوں میرے نال سی لاہور، عشاء تو لے کے دے رات 2:30 بجے تک میں 3 تقریریں لاہور کہتی ہیں، اگلے دن کورڑیاں والا تے سیالکوٹ، اس تو اگلے دن میں سمندری تے نالٹو بٹیک سنگھ تے رات منڈی بہاؤدین تے ہون میں تو آنو تقریر سنا کے تے پھر میں پیمبر جانا ذات کشمیر تے میری سروس ویکھو تے اپنی سبحان اللہ ویکھو۔ میری کوشش پھر بھی ہوندی ہے تو سی دور دراز تو سفر کر کے آج کافی سارے دوست میں دیکھ رہے ہیں، برج اٹاری والے ماشاءاللہ جڑاں والا روڈ تو بہت بڑا قافلہ، یہ نوجوان میرے پیر بھائی بھی نے، یہ بھی ماشاءاللہ تشریف لے کے آگے، اوپر کافی میرے بھائی محمد یوسف صاحب وہ بھی لاہور تو تشریف لے، کافی سارے لوگ میں دیکھ رہے ہیں، کافی سارے شہرہ میں جو تشریف لے آئے، اللہ تعالیٰ انہاں جانا قبول فرمائے۔ سیالکوٹ والے تو سیدھا سونا کی میں دے مہمان نواز ہو، یہ توڑی سبحان اللہ نے دسنا بھائی، تھوڑا ہور اچھا بولو سبحان اللہ۔ بڑی شہرت ہے پاکستان دے اندر، کیاسی صاحب دے جمعہ دا بڑا لطف ہے جی، لوگ بڑا ہی سبحان اللہ کہندے نے،
تے انج دی سبحان اللہ کہوے جا کے ویکھ کے دسن کے اسی دیکھ کے آیا کہ واقعی سیالکوٹ والے سننا جاندے ہیں. میری بات نو پلے بن کے لے جاؤ. عارفان دے سلطان اکھ دا ذکر فرمایا تے آپ رجاز فرماتے ہیں چشم چراغ اے جناں دے دیدے چشم بھی اکھ نو کہندے نے تے دیدے بھی. کوئی بندہ اکھاں پھیر لبے تو انہوں کہندے نہ دیدہ اونچا تے بولو یار. دیدے بھی اکھ نو کہندے نے تے چشم بھی تے پیرے باہو دا تخیل ویکھو. آپ فرمارے میں چشم چراغ جناں دے دیدے او کیوں بالن دیوے عشق جناں دی اے ہڈی رچیا او دے بنا شرابوں تھیوے طالب دی اے مطلوب حیاتی او تے ڈٹھیاں باجنا جیوے او نام فقیر اتنا دا باہو قبر جنا دی جی. فرما دینے چشم چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے. فرما دینے جنہ دیاں اکھیاں وچ او دی وحدت دے دیوے بال دے ہون او کیوں بالن دیوے. جنہ دیاں نگاہاں وچ او دی وحدت دے دیوے بال دے ہون پھر انہاں واسطے دور تے نیڑے مک جاندے نے. سرکار دو عالم صحابہ نو فرمارے انی ارا ما لا ترون جو میں ویکھنا تسی نہیں ویکھ دے. کہ انہوں نے فرما رہے ہیں جنہ عمر فاروق بھی بیٹھے نے جڑے مدینے بیٹھ کے ایران ویکھ رہے تھے فرما رہے ہیں یا ساریت الجبل یا ساریہ الجبل ساریہ پہاڑ والے ویکھ. یار یقین کرو حضرت عمر فاروق ایک مہینے دے سفر تو ویکھ رہے ہیں تو حضور انہوں نے فرما رہے ہیں جو میں ویکھنا تسی نہیں ویکھ دے. علماء فرما دے اوج سوریات جڑے ستارے سن 7 جنہوں اج تک اج دی سائنس خوردبین بھی نہیں تلاش کر سکی تے چھوٹے تو چھوٹا جراثیم تلاش کرنے والے ایٹم نو دیکھن والے اج تک اوج سوریات دے انہاں 6 ستارے نو نہیں ڈھونڈ سکے 7 ستارے نو جنہوں کملی والے علیحدہ دیکھا کر دے سن. اوج سوریات جڑے ستارے حضور علیہ السلام انہاں نو علیحدہ دیکھ دے سن. کونین دے والی دی اکھ دا کمال ویکھ میرے آقا صحابہ نو نماز پڑھا رہے. حدیث نہ ہوئے مذمہ دار میرے کریم علیہ السلام نے صحابہ کے بار وال جدو نماز پڑھ کے چہرے انور کیتا تے حضور نے فرمایا صحابہ دیکھدا تے میں کعبے وال ہونا منہ طرف کعبہ شریف دے پر ایک گل یاد رکھیا جے تسی میرے پیچھے بھی کھڑے ہوندے ہو تے نہ میں تہاڈے رکوع تو میں غافل ہونا تے نہ تہاڈے خشوع تو. فرمایا میں اگے مصلی تے کھلو کے تہاڈے رکوع بھی دیکھدا ہونا تے خشوع بھی دیکھدا ہونا. اے جڑے نبی کریم علیہ السلام دے بارے کہندے نا کہ نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا. سوال کرو کہ حضور تے فرما رہے نے میں خشوع بھی دیکھنا تے رکوع بھی دیکھنا تے خضوع بھی دیکھنا. بھئی رکوع انسان کرے سارے دیکھ دیں. رکوع کرنا ایک عام انسان دا ظاہری فعل ہے. جدو بھی کوئی نمازی رکوع کردا انہوں سارے دیکھ دیں مگر حضور مصلی تے کھلو کے فرمایا میں اپنے پیچھے تہاڈے رکوع دیکھنا چلو دیکھ لیا مگر جدو فرمایا میں تہاڈے خشوع بھی دیکھنا. رکوعکم ولا خشوعکم
ایک خشوع دل دے وچ ہوندا ہے توجہ انسان دی جڑی توجہ نماز وال ہوندی نا خشوع ذوق ہوندا نماز دے وچ او خشوع کیا جاندا سرکار فرمایا کہ میں مصلی تے کھلو کے تہاڈے رکوع بھی دیکھنا تے خشوع بھی دیکھنا دل وچ جھاتیاں مار دے ہوندے نے اچھا بولے آجے خشوع کنوں کیا جاندے حضرت مولا علی نے نماز پڑھدا دیکھا کہ پینڈو نماز پہ پڑھے جلدی جلدی رکوع سجود پہ کر دے آپ نماز جدوں نے پڑھنے قریب جا کے تے آپ درہ پکڑ کے ڈنڈا پکڑ کے کھلو گے فرمایا نماز پڑھی ہے انج پڑھی دی نماز چل دوبارہ پڑھ مولا علی ڈنڈا پکڑ کے کھول کھلو گے پینڈو نے بڑے آہستہ آہستہ رکوع سجود بڑے ٹائم وقت لگا کے بڑے آرام نہ نماز پڑھی سلام پھیریا نا تے مولا علی خوش ہو کے فرمان لگے ہوئی نا نماز او کوئی نماز سی ایڈی تیز پڑھی آوے کدرے آرام نہ خشوع تے خضوع نال تو نماز پڑھی تے حضور فرمان لگے مولا علی فرمان لگے دس او چنگی سی کہ اے چنگی ہے تو پینڈو کہنے لگا جی چنگی تے پہلی ہوئی سی آپ نے فرمایا اوکے میں تے کہنے لگا علی اے تیرے ڈر نال پڑھی ہے او رب دے ڈر نال پڑھی سی او جڑا خشوع تے خضوع سی نا او جڑا خوف الہی سی نماز دے دوران انہوں خشوع کیا جانا ہے تے انہوں بس خدا جاندہ یا مصطفیٰ جاندہ اچھا بولو دیکھنا نبی دی آنکھ میرے قریب فرمانے صحابہ میں تو ہڈا رکوع بھی دیکھنا خشوع بھی دیکھنا ہوا کہ کون کتنا دل لگا کے نماز پڑھ رہے آئے وہ جڑا نبی دلہ چے جھاتیاں ہمارے وہ دے بارے کو لکھے کہ نبی نے دیوار دے پیچھے دا نہیں پتا جھلیا تو محمد دے مقام نو سمجھ نہیں سکیا رسول دے مقام نو نبی دے مقام نبوت نو سمجھ نہیں سکیا وہ دی اکھدا کی میں ذکر چھیڑا کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قیامت نو صحابہ میری تے تو ہاڑی ملاقات حوض کوثر تے ہوئے گی کتھے فرمایا میرے غلامن الحوض کوثر تے ملاقات ہوئے گی تے نالی ارشاد فرمایا میں حوض کوثر پہ ویکھنا ہوا نالی فرمایا میں کوثر نو پہ حوض کوثر ویکھ لیا نالی فرمایا ملاقات حوض کوثر پہ ہوئے گی وہ دی اکھ دے کیا کہنے جو اسی نہیں ویکھ سکدے جو صحابہ بھی نہیں ویکھ سکدے وہ بھی میرا نبی تو جڑا نبی بھی نہیں ویکھ سکدے میرا نبی وہ بھی پیا ویکھ دے کونین دے والی صلی اللہ علیہ وسلم ایک دن طواف کعبہ کر کے نا تو تھوڑی دور جا کے نا بیت اللہ شریف تو کھڑے رہے اچانک نبی کریم علیہ السلام نے کسی نال مصافہ کیتا نظر کوئی نہیں آ رہا مصافہ کر کے حضور کہتے ہیں وعلیکم السلام نظر بھی کوئی نہیں صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ نظر کوئی نہیں آ رہا کدھے سلام دا جواب کدھے مصافہ فرما رہے ہو نبی کریم علیہ السلام نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام طواف پہ کر دے سن میں انتظار پہ کر دا سا او فارغ ہو کے انی ارام حالا ترون جو میں ویکھنا تسی نہیں ویکھ دے خودی اکھ دے کمال دیکھو ایمانداری نہ دسو رسول کریم علیہ السلام دی اکھ تو کائنات و کچھ ذرہ بھی پوشیدہ نہیں رسول تو اپنے غلامہ دا حال کیوں پوشیدہ رہ سکتا ہے فکر نہ کریا کرو کہ کوئی غم تکلیف آ جائے توجہ اپنی رسول عربی ول کر لیا کرو یقین کرے آجے توہانو خبر بعد چوندی ہے رسول نو خبر پہلے ہو جاندی ہے کہ میرا نبی ویکھدا بھی ہے میرا نبی سندا بھی ہے یہ ساڈا اہل سنت و جماعت دا عقیدہ ہے بلکہ میں تے کہاں گا ساڈا ایمان ہے جس طرف چشم محمد کے اشارے ہو گئے جس طرف چشم محمد کے اشارے یا اللہ جڑا اچھا بولے ہوتے والے بھی نبی دا اشارہ ہو جائے نبی دا اشارہ انج دا کہ فقط اشارے سے ساتھ ہی نجات ہو کے رہی قیامت میں جنہوں حضور نے اشارہ کرنا چل جنت اونے جنت جانا تو اللہ کرے ساڑھے والے اشارہ ہو جائے سارے مل کے پڑھئے جس طرف چشم محمد کے اشارے ہو گئے
جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے. کون دیوالی نے فرمایا اصحابی النجوم، فرمایا میرے صحابہ ستارے دی طرح نے. جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے. اور یا محمد آپ کی نظروں کا یہ اعجاز ہے. یا محمد آپ کی نظروں کا یہ اعجاز ہے کہ اٹھ گئی جدھر نظر سب تمہارے ہو گئے. اٹھ گئی جدھر نظر سب تمہارے. جس طرف چشمے محمد کے اشارے ہو گئے، جتنے ذرے سامنے آئے ستارے. اسی حضور علیہ السلام دی ایک ایک عضو دی شان بھی بیان کریے، ختم نہیں ہو سکتی. اگلے جمعہ المبارک نو انشاءاللہ العزیز حضور دے کناں دی تے حضور دی سماعت دا ذکر کرانگے بھائی. ٹھیک ہے بھائی.